دنیا اندر اوے تنگی دے، غور کرنا، دنیا اندر اوے تنگی دے، میاں خاص پیاریاں یاراں اوے ظالم کافر اوے فاسق لٹ دے، تے میاں لیندے نے موج بہاراں تے چیر دتا زکریا تائیں، آتے سارے یوتے رکھ آری ایوب دے تن اے بیماری آئی، ایوب دے تن بیماری آئی، اے میاں پھر مصیبت پاری، تے یعقوب نبی تو اے یوسف وچھڑے، اے میاں اکھاں ہویاں چٹیاں، پر یوسف جانی اے کھو دے اندر، تے میاں پھر ججلا کٹیاں، حضرت آدم اے کڈ بہشتوں، حضرت آدم وہ کڈ بہشتوں، میاں 40 سال روایا، ویکھو حضرت نوح پیغمبر میاں کتنا دکھ اٹھایا پتر دی وجہ تو، ویکھو حضرت نوح پیغمبر میاں کتنا دکھ اٹھایا، تے پاک محمد وہ جگ دا لاڑا، پاک محمد وہ جگ دا لاڑا، آتے گھر وچ کوئی نہیں کھانا، وہ دکھ سکھ اندر وہ راضی رہیے، میاں ایک دن ایتھوں جانا، تے اے دنیا ایک چکی یارو، آتے اسیاں اے دے دانے وے وارو واری وے پسنا سب نے، وے میاں کی راجے کی رانے، اینڈ تے بڑی وڈی گل ہے تاکہ میں نو تینو سمجھ آئے، وے چٹی چادر وے عملہ والی، وے چٹی چادر میاں عملہ والی، آتے داغ نہ لالیں جنیا حشر دیاڑے اے پھر نیا آکھیں، ہائے ربا کی بنیا